بیٹے نو سمجھان دے بینے قرآن کی کہندہ ہے وَحَالَ بَيْنَهُمَ الْمَوْجُ فَكَانَ مِنَ الْمُغْرَقِينَ پانی دیاں موجائیاں نبی نو دا بیٹا روڑ دا پہ آئے آواز مار دن دینے ان ابنی واہلی اللہ تے میرا بیٹا ہے میرا اہل ہے وَإِنَّا وَعْدَكَ الْحَقِّ اللہ جی تیرے وعدے سچے نے اللہ پاک فرمان دینے انہو لیس من اہلکا انہو عمل غیر صالح فلا تسألنی ما لیس لک به انی اعظک ان تکون من الجاہلین اللہ پاک فرمان دینے اے میرے نو جی اے تیرا بیٹا ہی نہیں اے تیری اولاد ہی نہیں اے تیرا بیٹا ہی نہیں اللہ کیوں نہیں میرے کار جمع آئے میرا بیٹا بن کے آیا ہے میری اولاد دینا اللہ پاک فرمان دینے نو نبی سن لے اندے کم چنگے نہیں جندے عمل چنگے نہ ہون بیٹا نبی دا ہوئے بیٹا ولی دا ہوئے بیٹا آلہ دا ہوئے بیٹا آدنا دا ہوئے بیٹا زبردست دا ہوئے بیٹا زیر دست دا ہوئے بیٹا آلہ دا ہوئے بیٹا آدنا دا ہوئے بیٹا پیر دا ہوئے بیٹا مرید دا ہوئے بیٹا فقیر دا ہوئے بیٹا ولی دا ہوئے بیٹا نبی دا ہوئے اور جدا مرضی بیٹا ہوئے جے عمل چنگے نہیں جنتی نہیں بن سکتا جنتی بننی ضروری ہے عمل تے قانون منون میرے قانونہ دے مطابق پورا اتردہ ہوئے گا۔ تو اسی مسجد کے اندر جن بچوں نے قرآن پاک ناظرہ مکمل کیا ہے وہ جلد از جلد مسجد میں تشریف لے آئیں تاکہ ہمارا وقت نہ ضیاع ہو۔ جو بچوں نے ناظرہ قرآن مکمل کیا ہے حضرت شیخ صاحب کے ہاتھ سے انشاءاللہ ان 5 بچوں کو انعام دے دیں گے تاکہ ہمارا وقت زیادہ ضائع نہ ہو، کیونکہ ہمارے ان کے بعد خطیب آنے والے جو ہیں فاروق عبداللہ صاحب وہ بھی الحمدللہ جلوہ فروز ہیں، ان کا وقت بھی ضائع ہم کر رہے ہیں، اس لیے ہم بہت ہی مختصر کرتے ہوئے جن بچوں نے قرآن پاک ناظرہ مکمل کیا ہے وہ جلد از جلد میک کے قریب آ جائیں۔ علی رزاق ولد عبدالرزاق وہ بیٹا سٹیج پر آئے جلدی جلدی اور اپنا انعام وصول کر لے۔ بھائی عبدالرزاق صاحب اگر ہیں وہ آ جائیں۔ ابو ہریرہ ولد محمد طاہر جٹ وہ بیٹا آ جائیں۔ آ جائیں ادھر آ جائیں۔ مدثر گروہ محمد ابو ہریرہ چلے جی بیٹھیں۔ شیخ عبداللہ فاروق صاحب ذرا 2 منٹ کے لیے علی موسیٰ حذیفہ عبد الرحمن جٹ ولد عبد الرحمن جٹ
ماشاءاللہ خطیب پاکستان قاری احمد حسن ساجد صاحب نے اپنے موضوع کا ماشاءاللہ حق ادا کیا ہے۔ اللہ رب العالمین سے دعا ہے کہ اللہ ہمارے اس بھائی کے علم عمل میں برکتیں فرمائے، اور اللہ رب العالمین ہم سب کو سن کر اس پر عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ اب میں بلا تاخیر دعوت خطاب دوں گا اپنے برادر کو، جناب فضیلت الشیخ حضرت مولانا فاروق عبداللہ صاحب، ناظم تبلیغ اہل حدیث یوتھ فورس پنجاب۔ ان کی خدمت عالیہ میں گزارش کروں گا کہ اپنے مخصوص انداز میں خطاب فرمائیں۔ سرگودا میں وہ پہلے بھی ماشاءاللہ یوتھ فورس کے تبلیغی دورہ میں آتے رہے ہیں، لیکن آپ کے گاؤں میں پہلی دفعہ تشریف لائے ہیں۔ انشاءاللہ آپ سنیں گے تو آپ کو حضرت مولانا شریف الہ آبادی رحمہ اللہ ان کی یاد آ جائے گی انشاءاللہ۔ فضیلت الشیخ جناب حضرت مولانا فاروق عبداللہ صاحب۔ الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما رب زدني فهما رب زدني علما۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔
من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔ اللہ مالک دا بے حد شکر ہے جس مال کے کائنات دے فضل و کرم دے نال تسی بھائی نماز پڑھ کے مسلسل مسجد اندر تشریف فرما جے، اور میرے تو پہلے خطیب پاکستان، خطیب ہر دل عزیز شخصیت محترم جناب قاری القرآن قاری احمد حسن ساجد صاحب بڑا شاندار جاندار خطاب فرما رہے سن۔ انہاں تو پہلے مولانا محمد حنیف عاجز صاحب تھوڑے سامنے گفتگو کر کے گئے نے، اور میرے تو متصل بعد انشاءاللہ خطیب ابن خطیب حافظ عبدالباسط شیخ پوری صاحب حافظ اللہ انشاءاللہ انہاں دا خطاب ہوئے گا، سارے سن کے جاؤ گے نا؟ دعا کرو اج دیاں لگیاں کڑیاں اللہ قبول فرما کے تواڈے میرے لیے جنت جان دا سبب بنا چھڑے۔ الترغیب دے اندر ایک روایت ہے، اگرچہ روایت تھوڑا جا ذوق، نبی پاک صلی اللہ علیہ وسلم کو ایک جنازہ ہے، صحابہ دے سونے ہیں ایدہ جنازہ پڑھا دیو۔ میرے مصطفیٰ جنازہ پڑھان لگے نا، ایک صحابی اگے ہو کے اندر سونے ہیں انہو راجل فاجر و فاسق، حضرت فاجر فاسق آدمی ایدہ جنازہ پڑھان لگے ہو۔ لوگوں ذرا دھیان کرے جے، اسی لوکاں دے عیب تلاش کرنے ہیں، میرے مصطفیٰ لوکاں دیاں خوبیاں تلاش کر دے سن۔ آپ فرمان دے دسو ان جی کوئی نیکی ہے؟ ایک سے آپ یہ اندر سونے ہم آپ فرمان دے نے انہیں کوئی نیکی کیتی ہے؟ ایک سے آپ یہ اندر سونے ہم انہیں ایک رات اللہ دے رستے چ پیرا دیتا سی، اللہ دے رستے چ جہاد کیتا سی۔ نبی پاک فرماتے نے من حارس لیلتن فی سبیل اللہ، جڑا رات اللہ دے رستے چ پیرا دے اللہ دے تے جنت واجب کر چھڑ دے۔ آپ مخاطب ہو کہ نا میت نو کہندے کوئی تینوں فاجر کہہ رہے ہیں، کوئی فاسق کہہ رہے ہیں، میں ساری کائنات دا سردار محمد تینوں جنت دی بشارت سنا دا پیاواں۔ بھائیو پتہ چلے جڑی کڑی اللہ دے دین واسطے لگ گئی نا، ایک قیامت والے دن کام آنی۔ دیکھو نا جڑا مال دین چ خرچ ہوئے ایک قیامت والے دن کام آئے گا، جڑی اولاد دین واسطے خرچ ہوئے نا او قیامت والے دن کام آنی، تے جڑا تسی وقت دین واسطے خرچ کر دیندے ہو اے بھی قیامت والے دن فائدہ دے گا انشاءاللہ۔ دعا کرو اج دیاں لگیاں کڑیاں قبول کر کے اللہ تواڈے میرے لیے جنت جان دا سبب بنا چھڑے۔ اور نالے کو اور گل جے اپنے کاروں نو کوئی شادہ جدنا کسی نو پیار ہوئے، معلوم ہوندہ ہے جڑے دوست بیلی آ کے بیٹھے ہوئے نا اللہ نو تو اڑے نا بڑا پیار ہے، اور جننے دھیان نا آج تسی اللہ تے اللہ دے دین دیاں گلاں سنو گے نا اللہ کل قیامت والے دن تو ہڈیاں دھیان نہ سن لوے گا۔ اللہ اکبر اللہ۔ اور میں مبارکباد دے مستحق نے مولا مظہر الاسلام صاحب انہاں دی دعوت دیتے، اور قاری حمزہ صاحب اور انہاں دے رفقا، اور اسی طرح محترم بھائی عبدالجبار صاحب، دعا کرو اللہ انہاں دے بچے نو دین دا خادم تے نوکر بنا چھڑے۔ انہاں بھائیاں دی دعوت محبت اور شفقت، اور مولانا کاشف صاحب انہاں دوستان دی محبت اور شفقت دے نال میں تواڈے سامنے حاضر ہوئے ہیں۔ دعا کرو جڑیاں باتاں میں کراں قرآن و سنت دے مطابق ہون، اور اللہ تانوں مینوں سارے نو عمل کرنے والا بنا چھڑے۔
تو میں نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نا ساری کائنات تو اللہ نے سیرت دا بھی سونا دیتا نبی اور حسن دا بھی سونا اللہ نے دنیا چ بھی سب تو اعلیٰ مقام عطا فرمایا ہے بھائیو جدوں قیامت دا دن ہونا ہے اودن بھی سب تو زیادہ عزت تے شان تے مقام ملنا تے آمنہ دے لال محمد کریم نو مل جانا ہے صلی اللہ علیہ او کہہ دیو صلی اللہ مسجد سبحان اللہ پڑھ دے رہنا چاہیے جامع ترمذی چ روایت لکھی ہے ابن تیمیہ رحمہ اللہ نے بھی درج کی تھی نبی پاک فرماندے نے جدوں تسی جنت دے باغ دے کولوں گزرو نا پھر جنت دے باغاں دے پھل میوے کھا لیا کرو شہابان دے سونے دنیا تے جنت دے باغ نالے پھل میوے آپ فرماندے نے المساجد اللہ دے گھر دنیا تے جنت دے باغ نے اور جڑا بندہ ایتھے بیٹھ کے پڑھے نا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ایک کلمے اللہ نو ساری کائناتوں ود کے محبوب کلمے نے آپ فرماندے نے جڑا ایک کلمے مسجد بیٹھ کے پڑھ دے انج سمجھے کہ جنت دے باغاں دے اندر بیٹھ کے جنت دے پھل تے میوے کھاندا پیا وے اس وقت تسی ٹھیلے نہیں پینا انشاءاللہ میرے تو بعد آخری تقریر ہونی بڑی توجہ دے نال میں تانوں اللہ تعالیٰ دے رسول دیاں باتاں سنانی ہیں تے دھیان تسی کرنا ہے انشاءاللہ فائدہ ہوئے گا ویکھو نا قیامت دا دن بڑا سخت ہونا ہے اینا سخت دن جے سورج میل تے اتے آ جانا ہے اور زمین جڑی تانبے دی منند ہو جانی سمندراں چگ لگ جانی آسمان پھٹ جانے نے دن بڑا سخت ہے اس دن دی سختی اللہ دے قرآن نے ان کر کے بیان کیتی اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد سارے نہیں جے بول دے یار نبی پاک دا نام آیا نا تے گج کے وج کے تسی درود پاک پڑھنا ہے کیونکہ میرے مصطفیٰ دا نام ایک وری درود پاک پڑھو گے اللہ 10 رحمتہ کرے گا 10 درجے بلند کرے گا 10 نیکیاں عطا فرما دے گا 10 گناہ معاف کر دے گا جے تو کثرت دے نال نبی پاک علیہ السلام تے درود پاک پڑھے ابی بن کعب دی روایت آپ فرماندے نے اذن تکفا ہمکا وَيُغْفَرُ لَكَ ذَنْبُكَ اللہ تیرے سارے گناہ بھی معاف کر دے گا اللہ تیرے سارے غم بھی دور فرما چھڑے گا علماء دی جماعت بیٹھی اللہ جانتا ہے اے میرے تو بڑے علماء ہیں انہاں نو پوچھ سکتے ہو حدیث پاک میں تو انہوں صحیح سنائی اس واسطے نبی پاک دا نام ہے ٹھیلے نہیں پہنا تو آڈے تے میرے پیر و مرشد ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی اور کون میرے مصطفیٰ جنہ دے بارے قرآن کہہ رہے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ دا ترجمہ انج کر کے کر لئیے نام ہوتے لباں تے رب بول دائے اور جدوں رب بلاوے سونا بول دائے اور رحمت موتی رول دائے اندہ بولنا رب دا کلام آیا کائنات بن کے امام آیا کرما والا کریم آیا مٹھی بولی تے خل کے عظیم آیا رب دا بن کے انعام آیا کائنات دا بن کے امام آیا تو آڈے تے میرے پیر و مرشد ساری کائنات دے سردار پیغمبر تے اللہ دا قرآن اترے آئے اللہ پاک فرماندے نے یوم یفر المرء من اخیہ و امہ و ابی و صاحبتہ و بنی لکل امرئ منہم یومئذ شأن یغنی ویرہ دن آنا جدوں پر آکلوں بندے
بندہ دوڑ لا دے گا، اپنی ماں کو دوڑ لا دے گا، اپنے بابے کو دوڑ لا دے گا، اپنی بیوی کو دوڑا لائے گا، اپنے بیٹیاں کو دوڑا لائے گا۔ عجیب حالت ہونیاں نے۔ قرآن دا دوسرا مقام، یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنی وصاحبتہ واخی وفصیلتہ التی تؤوی ومن فی الارض جمیعا ثم ینجی۔ اللہ دا قرآن کہندا ہے مجرم تمنا کرے گا اللہ میرے بیٹیاں نو پھڑ لے، میری بیوی نو پکڑ لو، میرے پراواں نو پھڑ لو، میرے رشتہ داراں نو پکڑ لو، میرے سسرالی رشتہ داراں نو پکڑ لو، ساری کائنات دے لوگاں نو پکڑ لو، مینوں کلے نو چھڈ دیو۔ پر ویرا او دن کسے نے چھٹ نہیں سکنا، او دن کنا سخت ہے۔ اللہ پاک بڑے غصے دے اندر نے۔ اللہ اکبر اللہ۔ شام دے علاقے دے اندر معاشر دا میدان لگ جانا ہے۔ البانی رحمہ اللہ صحیح سند نال روایت لے آئے نے، معاشر دا میدان شام دے علاقے دے اندر لگنا ہے نا۔ اللہ اکبر اللہ۔ میں قربان جاواں، آج اللہ دے عرش نو 4 فرشتیاں نے اٹھایا، قیامت والے دن 8 فرشتیاں نے چکیا ہوئے گا۔ وَيَحْمِلُ عَرْشَ رَبِّكَ فَوْقَهُمْ يَوْمَئِذٍ ثَمَانِيَةٌ۔ اللہ دا قرآن کہندا اودن 8 فرشتیاں نے چکیا ہوئے گا۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے، آپ تینوں سننے ابن ماجہ سنا دیانا، کائنات دے سردار نبی فرماندے نے اونی دیر تک بندہ 5 سوالاں دا جواب نہیں دے گا، اپنا پیر بھی نہیں ہلا سکے گا۔ سونیاں کیڑے کیڑے سوال نے اللہ دے نبی جی، کیڑے کیڑے سوال نے؟ آپ فرماندے نے لا تزول قدم ابن آدم، ابن آدم اپنا پیر بھی نہیں پٹ سکے گا، 5 سوالاں دا جواب نہیں جنہیں دے گا۔ ان عمر ہی فیما افناہ وان شباب ہی فیما بلاغ۔ او ویرا تینوں تیری ساری عمر دا سوال ہونا ہے، 10 بندے اپنی عمر کیڑے کم اندر گزار کے آئے، عمر کیڑے کم دے اندر ہنڈا کے آئے۔ وان شباب ہی فیما بلاغ۔ آپ فرماندے نے تینوں تیری جوانی دا سوال ہونا ہے۔ 142 چک دے رہن والے ویرا ذرا دھیان کردا جائی، عمر دے اندر جوانی بھی ہے، پر اللہ پاک نے جوانی دے الگ سوال کر دینے نے۔ کتے تیری جوانی بے حیائی دے کم اندر نہیں گزری، کتے تیری جوانی جناب سنوکر کلباں تے نہیں گزری، کتے تیری جوانی جناب غلط ویب سائٹاں دیکھدیاں تے نہیں گزری، کتے تیری جوانی بغیرتی تے بے حیائی دے کماں دے اندر تے نہیں گزری۔ اور جوانا اپنی جوانی سایہ نہ کریا کر، جوانا اپنی جوانی تباہ نہ کریا کر۔ اللہ دا بندہ بن جا، نمازی تے قرآن والا مسجد والا بن جانا۔ آپ فرماندے نے تیسرا سوال ہوئے گا، اور بندے مال کتھوں کمایا سی؟ نبی پاک فرماندے نے چوتھا سوال ہونا ہے، اور بندے مال کیڑے کماں تے خرچ کردا رہیا ہے؟ دین دے کماں تے خرچ کیتا ہی، مسجداں مدرسیاں دے اندر جلسیاں کانفرنساں چ خرچ کیتا ہے، یا بے حیائی دے کماں تے خرچ کردا رہیا ہے؟ یہ 4 سوال۔ 5واں سوال ہونا ہے، بندے تینوں علم آ گیا، ان دے مطابق عمل کی کر کے آیا سین؟ ساری کائنات دے سردار نبی فرماندے نے جنی دیر تک کوئی بندہ انہاں 5 سوالاں دا جواب نہیں دے گا، انہی دیر اپنا پیر نہیں ہلا سکے گا۔ ویر جی سختی نہیں ہونی ہے، اب پسینے والا عذاب ہونا ہے۔ کوئی لوگ ٹخنیاں تک، کوئی گھٹنیاں تک، کوئی کمر تک، کوئی پورے دا پورا ہی بندہ پسینے چ ڈوبیا ہے۔ لوگ آکھن گے اللہ اکبر اللہ، اللہ حساب دے معاملے شروع فرما دے۔ عام صحیح مسلم سن لینا، سیدنا ابو ہریرہ میرے مصطفیٰ دا صحابی اور
اور کون ابو ہریرہ جندے نال میرے مصطفیٰ نو پیار بڑھائے حضرت نو محبتاں بڑھیاں نے اور کون ابو ہریرہ 5374 روایتاں دا راوی ابو ہریرہ میرے مصطفیٰ دے کول بیٹھے ہوئے صحیح مسلم تینوں سنان لگا ونا آپ فرماندے نے ابو ہریرہ قیامت دا دن نہیں انا سید الناس انا سید البشر اللہ نے سارے لوکاں دا سردار مینوں بنا دینا ہے اللہ دے نبی فرماندے نے ابو ہریرہ آندا ہے سونے نبی دے کول مٹن دا گوشت آ گیا بکرے دا گوشت آ گیا میرے مصطفیٰ نو ران دا گوشت بڑا پسند ہے اللہ دے نبی نے راج کے گوشت کھا لے آنا آ فرماندے نے ابو ہریرہ نو گل سن لے قیامت دے دن دی گل سن لے اللہ پاک نے مینوں اجازت دے دینے نے سارے لوگ میرے چنڈے تھلے ہون گے نا لوگ بڑے پریشان ہون گے حساب دا معاملہ شروع کوئی نہیں ہوندا پیا سارے لوگ پریشان نے سارے لوگ مل کے جناب آدم علیہ السلام کو چلے گئے نے آندے نے بابا جی تسی ساڈے ساریاں دے والد ہو ساڈے ساریاں دے پیو جے تے باپ نو تے اولاد نال محبتاں بڑی ہوندیاں نے بابا جی اللہ کولوں سفارشاں کر کے حساب دا معاملہ ہی شروع کروا دیو نا اللہ دے نبی آدم فرماندے نے او پترو تواڈیاں گلاں ساریاں ہی ٹھیک نے اصل اندر گل نے اللہ پاک نے مینوں بھی جنت دے دتی تواڈی ماں حوا نوں بھی جنت دے چھڑی اللہ دا قرآن نقشے کھچدا یا آدم اسکن انت وزوجک الجنہ وکلا منہا رغدا حیث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين اللہ دا قرآن کے اندر آدم جی تسی ٹھہر جاؤ تواڈی بیوی دوویں جنت دے اندر ٹھہرو جتھوں جی کردا جے کھاؤ پیو پر اس درخت دے لاگے نہ جایا جے بابا جی فرماندے نے پترو میرے کولوں غلطی ہو گئی میں او درخت دا پھل کھا لیا میں تے ہن اللہ دے سامنے کھڑا نہیں ہو سکدا تسی اللہ دے نبی نوح کول چلے جاؤ حضرت نوح نبی کول چلے جاؤ اور کون نبی نوح 950 سال اللہ دے دین دا کم کرن والا نوح نبی 1 سال نہیں 2 سال نہیں 10 20 50 100 سال نہیں 200 300 400 سال نہیں 500 600 سال نہیں 950 سال ویرا توحید دا کم کرن والا نبی سارے لوگ جناب نوح نبی کو آگے آندھنے حضرت جی تسی اللہ دے گے سفارشاں کر دیو نا جناب نوح نبی فرماندے نے بیان والے ہو گلنا تو اڈیاں ٹھیک نے پر 950 سالاں دے اندر گنتی دے 83 کو بندے مسلمان ہوئے میرے تے ایمان لے آئے نے میں اللہ کو عذاب مانگ لینے اپنی قوم واسطے اللہ پاک نے فرمایا قُلْ نَحْمِلْ فِيهَا مِنْ كُلٍّ زَوْجَيْنِ اثْنَيْنِ اے میرے نو جی کشتی بنا لو نا اس کشتی دے اندر جانوراں دے جوڑے بٹھا لو نا ہاتھیاں دے جوڑے بہ سکدے نے شیراں دے جوڑے بہ سکدے نے چیتیاں دے جوڑے بہ سکدے نے کتیاں تے باندراں دے جوڑے بہ سکدے نے پر مشرک نہیں بہ سکدا اللہ دے نبی کشتی بنا لئی پانی آسماناں تو بھی آ رہے ہیں زمین بھی پانی چھڑ دی پئی ہے جدوں پانی زیادہ آیا کشتی چلن لگی ہے نبی کی پڑھدا ہے بسم اللہ مجریہا ومرساہا ان ربی لغفور الرحیم اللہ دے نام دوں کشتی دا چلنے کشتی ٹور پئی نام جناب نوح نبی نے ویکھیا انہاں دا بیٹا ڈوبدا پیا 3 بیٹے نبی دے تابعدار چوتھا بیٹا
किनान ये ताबेदार नहीं ना फरमान है बेटा पानी च डूबदा पिया ते नबी आंदा या बुनैया कमाना ओ बेटे साडे नाल जाना सवार हो जाना अगों आंदा सावी इला जाबानी यासमुनी मिनल माम अब्बा जी मैनू तुहाडियां लोड़ां ही कोई नहीं मैं पहाड़ ते चढ़ के अपने आप नू बचा लवांगा जनाबे नू नबी फरमांदे ने बेटे ला आसिमल यौमा मिन अमरिल्ला इल्ला मर रहीम जिन्नू अल्लाह बचावेगा ओही बचेगा होर कोई बच सकदा होर कोई बच सकदा नहीं जिन्नू अल्लाह बचाएगा सिर्फ ओही बचेगा क्यों जी नबियां दा वलियां दा अकीदा की है कि अल्लाह ही बचा सकदा है अल्लाह तो इलावा कोई भी बचा सकदा ये सारियां शाना किदियां ने अल्लाह दियां मौला तेरी शान नराली नबी वली सब तेरे सवाली गज के आखो आदर एक बारी सुभान अल्लाह तुसी मौला तेरी शान नराली नबी वली सब तेरे सवाली जेड़ा तेरे दर ते आवे मोड़े ओनू कदी न हाली असां जिदों दी होश संभाली असियां तेरे दर दे सवाली होर किसे दर जाना नहीं हो होर किसे दर जाना नहीं हो तू ही खैरा पानिया मालिका तेरियां सब मेहरबानियां खालिका तेरियां सब मेहरबानियां मौला तेरी शान वेखा झुकदा कुल जहान मैं वेखा दीन तो जिन्ना जानन दितियां सदीक उमर उस्मान वेखा शान नबी दियां बीमियां दा अल्लाह तेरे कुरान च वेखा मोमिना दियां मावां ने ता जन्नतां दियां रानियां मालिका तेरियां सब मेहरबानियां खालिका तेरियां ने सब मेहरबानियां आखिरी जुमला ते बड़ा प्यारा मदीने नाल सानू बड़ा प्यारे मदी क्यों जी जाना चाहते हो मदीने नाल सानू बड़ा प्यारे जिथे सुता रब दा यार नाल ही सुता सदीक है सोना नाल ही सुता उमर जरारे अल्लाह ले चल जल्द मदीने दिल सदा बेकरार ओथे जाके दरूद पढ़ना ओथे जाके दरूद पढ़ना नाल सीने ठंडा पानिया मालिका तेरियां सब मेहरबानियां पढ़ लो खालिका तेरियां सब मेहरबानी राजिका तेरियां सब मेहरबानियां जनाबे नू नबी अपने बेटे नू समझांदे बेन कुरान की कहंदा है वहाला बैनहुमल मौजो फकान मिनल मुगरकी पानी दियां मौजाइयां नबी नूह दा बेटा रुढ़दा पिया है आवाज मार देंदे ने इन्ना बनी वाली अल्लाह ते मेरा बेटा है मेरा अहले व इन्ना वादा कल हक अल्लाह जी तेरे वादे सच्चे ने अल्लाह पाक फरमांदे ने इन्नहु लैसा मिन अहलिका इन्नहु अमलुन गैरु स्वालिह फला तसल्नी मा लैसा लक बिही इन्नी आइज़ुका तकूना मिनल जाहिलीन
اللہ پاک فرماندے نے اے میرے نو جی اے تیرا بیٹا ہی نہیں، اے تیری اولاد ہی نہیں، اے تیرا بیٹا ہی نہیں۔ اللہ کیوں نہیں؟ میرے کار جمے آئے، میرا بیٹا بن کے آیا ہے، میری اولاد دینا۔ اللہ پاک فرماندے نے نو نبی سن لے، اندے کم چنگے نہیں جندے عمل چنگے نہ ہون۔ بیٹا نبی دا ہوئے، بیٹا ولی دا ہوئے، بیٹا آلہ دا ہوئے، بیٹا ادنا دا ہوئے، بیٹا زبردست دا ہوئے، بیٹا زیر دست دا ہوئے، بیٹا آلہ دا ہوئے، بیٹا ادنا دا ہوئے، بیٹا پیر دا ہوئے، بیٹا مرید دا ہوئے، بیٹا فقیر دا ہوئے، بیٹا ولی دا ہوئے، بیٹا نبی دا ہوئے، اور جدا مرضی بیٹا ہوئے جے عمل چنگے نہیں جنتی نہیں بن سکتا۔ جنتی بننی ضروری ہے، عمل تے قانون منون میرے قانوناں دے مطابق پورا اتردا ہوئے گا۔ اللہ اکبر۔ اللہ فرماندے نے ساڈے قانوناں تے پورا نہیں اتردا، جڑا میرے قانون تے پورا نہ اترے ہوندا او جتنا مرضی بھاویں اعلیٰ رشتہ رکھدا ہوئے او جنت جا سکدا۔ تسی ویکھ لو نا نبی دیاں دو بیویاں، قرآن تو مثال سن لو، قرآن سننے تے جی کردا جے، دعا کرو اللہ قرآن دی بہار نصیب فرما دے۔ دو نبی نے اللہ دے قرآن نے دو نبیاں دیاں بیویاں دا تذکرہ کر کے کیتا ہے۔ ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاهما فلم يغنيا عنهما من الله شيئا وقيل ادخلا النار مع الداخلين۔ اللہ پاک فرماندے نے دو ساڈے نبی نوح تے لوط انہاں دیاں بیویاں ایمان نہیں لے آئیاں، اے بھی جنت نہیں جا سکدیاں۔ اور میرے مصطفیٰ دا چاچا ہے، حضرت نہ بڑی محبتاں کرن والا ہے، میرے نبی نہ بڑا ہی پیار کرن والا ہے۔ چاچا دنیا تو چلا گیا، میرے مصطفیٰ روئی جاندے نے۔ اللہ نے قرآن بنا دیتا نا، انک لا تہدی من احببت ولكن اللہ یہدی من یشاء وہو اعلم بالمہتدین۔ اللہ فرماندے نے سونیا جنوں تو چاہنا ہے ہدایت نہیں دے سکدا، ہدایت نہیں ملدی ہے جنوں عرش والا رب چاہندا ہے۔ ویرا گل نے سمجھ آئی، اور نبی دیاں بیویاں ہون عمل چنگے نہیں گل نہیں بننی، نبی دا چاچا ہوئے گل نہیں بننی، نبی دا باپ ہوئے گل نہیں بننی، نبی دا بیٹا ہوئے گل نہیں بننی۔ اللہ فرماندے نے انہو لیس من اہلک انہو عمل غیر صالح فلا تسألنی ما لیس لک بہ علم انی اعظک ان تکون من الجاہلین۔ میرے نو ہونے دی سفارش کی تھی، میں نبیاں دی لسٹ اندروں ہی کٹ چھڑنا ہے۔ اللہ اکبر۔ اللہ جناب نو نبی فرماندے نے یاران والے ہو میرے کولوں غلطی ہو گئی، میں اللہ دے سامنے کھڑا نہیں ہو سکتا۔ تسی جد الانبیاء کول چلے جاؤ، اللہ دے نبی ابراہیم کول چلے جاؤ، سارے لوگ مل کے اللہ دے نبی جناب ابراہیم پیغمبر کو آگے نے آندھنے حضرت اسی بڑے پریشان ہاں، اللہ کو سفارشاں کرتے ہونا، اللہ حساب دا معاملہ شروع فرما دے۔ جد الانبیاء نبی ہے اور ویرائے نبی ہے، کئی تفسیر والے نے لکھے 18,000 نبی اس نڑی دے اندروں ہی آیا ہے۔ اللہ اکبر۔ اللہ جناب ابراہیم نبی فرماندے نے اے آن والے ہو تہاڈیاں گلاں ساری ٹھیک نے، پر اصل اندر گل ہے تین گلاں ایسیاں میرے کول ہوئیاں جنہاں دی مشابہت جھوٹ نال میں بھی اللہ دے سامنے کھڑا ہو سکدا۔ سارے بولو
میں بھی اللہ دے سامنے کھڑا ہو سکتا یہ تو روایت سنا رہا کیڑی کتاب دی صحیح مسلم سارے بولو کیڑی کتاب صحیح مسلم دی روایت سن دے ہو تسی اے کڑیاں کرنا حضرت فرماندے نے مصر دے سفر تے عام بادشاہ بڑا ظالم ہے اپنی عزت دی حفاظت واسطے اوتھے مینوں اپنی بیوی نوں پہن کہنا پہ گیا پہلی گل دوسری گل ساری قوم میلے تے چلیے مینوں آندے نے تو وی ٹور تے میں ستاریاں ول ویکھیا قرآن نقشہ کھچدا ہے فنظر نظرۃ فی النجوم فقال انی سقیم فرماندے نے میں تے بیمار ہوں میں جانا ہی کوئی نہیں دو گلاں تیسری گل قوم میلے تے ٹر گئی تے میں قسماں کھادیاں سن تاللہ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ تسی جو میلے تے جاؤ گے سلانہ رشتے جاؤ گے میں تواڈے انہاں معبوداں دیاں لتاں باواں پہندیاں گا مینوں موقع مل گیا قوم انہاں دے اگے عالی شان کھانے رکھ کے قوم میلے تے ٹر گئی تالے مار کے ٹر گئے عالی شان کھانے نے نبی نے کروں ہی کواڑا پھڑ لیا نا دے بوتواڑے دے اندر آ گئے اور ویر 142 جگ دے رہن والیاں دوستاں امتحان کرینا نبی دا ایمان کیسا ہے جذبہ کیسا ہے ایمانی قوت کیسی ہے آ کے بوتواڑے دا تالا توڑ چھڑیا اگے ویکھیا 72 رب نے بڑا سونے دے پاکی چاندی دے پیتل دے تانبے دینے بنے ہوئے انہاں دے سامنے بڑے بڑے عالی شان کھانے پینے انہاں دے سامنے بکرے روسٹ ہوئے پینے انہاں سامنے بریانیاں تے جناب چرگے تے مرگے حلوے تے کھیراں پائیاں نے تے نبی نے ویکھیا جاندے ہاں گسا نہیں کیتا فرماندے نے اللہ تاکلون اوے کھاندے کیوں نہیں جے کیا کیا جا کے اے منڈا لگدا ساڑھے نالوں بھی کالا ہے اللہ سانو سارے نو جنت دا حقدار بنا چھڑے اے بچہ ہے نا انشاءاللہ کل نو جماعت بننا ہے اللہ پاک اس نے دین دا حافظ دین دا خادم تے نوکر بنائے نبی پتہ کیا نے اوے کھاندے کیوں نہیں جے مانا دسو اینے عالی شان کھانے پہ ان کو بندہ چھاڑ دا نہیں نہ چھاڑ کیوں جی اینے علی شان کھانے عمرو بولو کھاندے کیوں نہیں جے تو انو چنگے نہیں لگ دے سانو دسو تو آڈے ہستے کوئی دال پکا لئیے کوئی ساگ پکا لئیے کوئی سبزیاں پکا عمرو بولو یا دسو بھی ڈاکٹرہ منع کیتا او کو بول دے ہی نہیں اللہ اکبر اللہ نبی پتہ کیا اندر مالکم لا تنتقون اوہ کھاندے بھی کوئی نہیں جے تے بول دے بھی کوئی نہیں جے جے کھانا نہیں جے پسند تے مرو بول کے دسو بھی سانو سمجھ نہیں آندا ہے کیوں جی جے سمجھ نہ آندا ہوئے بندہ آندا جی میں شوگر دا مریض ہاں میں مٹھا نہیں لینا مینوں جناب بلڈ پریشر ہے میں نمک نہیں لینا او بولو مرو دسو اے بول دے نہیں نبی نو غصہ آ گیا قرآن فراغ علیہم ضربا بالیمین حضرت نے کواڑا سجیا تے جے پھڑ لیا نا ویرام پھر انہاں دیاں لتاں باواں پنیاں شروع کر چھڑیاں کسے دیاں لتاں پن چھڑیاں کسے دیاں باواں توڑ چھڑیاں کسے دا سر لا چھڑیا بڑے دا کان لا چھڑیا نک لا چھڑیا نا ایدی لت پن چھڑی گواڑا اندے کندے چ پا چھڑیا نا نبی جا کے آرام کرن لگ پینے قوم ملے تو واپس آئی اگے عجیب ہی معاملہ بنا کھڑا ہے آندے نے من فعلا حاضا بیالی خاتنا انہو لمن الظالمین اور بڑا کو برہم دل بندہ ہے جن نے ساڑیاں مبودیاں دا رکھا کوئی نہیں سی مار مار کے انہاں دیاں لتاں باواں پن چھڑیاں نے انہاں دیاں لتاں باواں توڑ چھڑیاں نے آندے نے اسی سنیا سمینا فتحیں یذکرہم یقال لہو ابراہیم ایک نوجوان ہے یوندا نا ابراہیم ایک کم اودا ہی لگدا ہے فاتو بہی علا آیون الناس لعلہم یشہدون
آندے نے اتھے بلا کے انہوں پوچھ لو نا جناب ابراہیم نبی نو بلا لیندے نے پنچایت لا لیندے نے آندے نے ابراہیم سچی گل کریے کم تیرا ہے آپ فرماندے نے بل فعلہم کبیرہم ھذا فاسألوہم ان کانوا ینطقون فرماندے نے مینوں کی پوچھ دے جے آ جڑا بڑا اینوں پوچھ لو نا ہو سکتا ہے نہ دی لڑائی پہ گئی ہوئے بڑا کہندا ہے میں وڈا واں مینوں 2 پلیٹاں دیو او کہندے ہون گے تم ہی رب ہے اسی بھی رب ہاں سارے 2 لواں گے او آندا سی نہیں تسی ایک لو مینوں 2 دیو او مساوات دا رونا روندے رہے نے اونے مار کے نہ دیاں لتاں باواں پن چھڑیاں نے تے جے اے نہیں بول دے جے اے نہیں دس دے میرا جو نام میرا منو جو تسی کہندے ہو تے جے اوندا نام نہیں لیندے اے نہیں کہہ دین ابراہیم نے مار لتاں باواں پنیاں نے تہاڈا جو سارا کچھ کردے نے تے ایک واری میرا نام لے لین بھئی اینے سانوں ماریا آندے نے ویکھو بڑے نو پوچھو جے او نہیں بولدا تے جنہاں نو پئیاں نے انہاں نو پوچھ لو وہ بول کے آخر بھی سانوے بڑے نے ماریا تے جے اوندا نا اجے بھی ڈردے نہیں لیندے تے میرا ہی کہہ دن بھئی ابراہیم نے ماریا تو جی گل سمجھ آ رہی اللہ اکبر اللہ قوم ساری سوچی پئی ساری قوم سوچی پئی سوچ کے پتہ کیا دنے لَقَدْ عَلِمْتَ مَا هَؤُلَاءِ يَنْطِقُونَ ابراہیم چنگا پلا جان اے بولن جو گئی تسی سارے بولو اے بولن جو گئی اور اچھی کر کے بولو اے بولن جو گئی اے بولن جو گئی نہیں اے تے کھان جو گئی نہیں توپے نے تے چھاویں ہون جو گئی نہیں چھاویں نے تے توپے ہون جو گئی نہیں آپ فرماندے نے اُفِّل لَکُمْ وَلِمَ تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ یہ گل تے میں تانوں سمجھانا چاہنا ایک کاسے جو گے نہیں انہاں نوں کیوں بنا لیا جے اپنا رب تے سید میر نے یہ گل بڑے پیارے انداز نہ سمجھائی فرماندے نے بندہ بن جا رب نو شور میاں بندہ بن جا رب نو شور میاں پر چھڑ دے چٹنی کور میاں پڑھ لا الہ الا اللہ پڑھ لا الہ الا اللہ فرماندے نے توتا بیٹھا بولے بیری تے نفائی کانوں جانیے تیری تے رو رب دی آس دلیری تے پڑھ لا الہ اور تسی پڑھو تو انہوں کوئی نہیں کچھ کہنے لگا پڑھ لا الہ الا اللہ حال شور زمین میں جو نائیں کیوں موتی لبدا نہیں ہوں بیابان اندر مچھی لبدی نہیں ریگستان اندر میاں پوت لبدے نہیں ہوں قبرستان اندر پڑھ لا الہ الا اللہ اور سونا تور جیا کوئی ٹیلا نہیں سونا رب جیا کوئی سونا تور جیا کوئی ٹیلا نہیں سونا چن جیا رنگ رنگیلا نہیں میاں رب جیا ہور وسیلہ نہیں پڑھ لا الہ الا اللہ پڑھ لا الہ الا اللہ فرماندے نے جڑا خود نہ دیوا بال سکن کرکاں دی دور پہ خال سکن گل سمجھ نہیں آئی جے کان آ گیا نا آن کے جناب جڑے اتے دانے پیشی قبر تے پانی پیا سی چنجا مار کے پانی پی گیا جناب دانے کھا گیا جانتے ہیں بٹھاں کر گیا اے اوندا نہیں کچھ وگاڑ سکیا انہیں تیرا کی کرنی فرماندے نے جڑا خود نہ دیوا بال سکن کیوں جی جے دیوا بجھ جے تے جڑا اندر ہے وہ دیوا بال سکتا ہے
جڑا خود نہ دیوا، بڑی پیاری بات فرماندے نے، جڑا خود نہ دیوا بال سکن، کرکاندی دور پہ خال سکن، او تیری مشکل کیوں کر ٹال سکن، پڑھ لا الہ الا اللہ، او بجھے پیاس نہ شبنم چویاں تھی، ہیرے لال نی لب دے ٹویاں تھی، میاں پوت نہیں مل دے مویاں تھی، پڑھ لا الہ الا اللہ۔ او بات دور نہ چلی جائے، جناب ابراہیم نبی آندے نے، او میرے کلوں 3 گلاں ایسیاں ہو گئیاں، میں تے اللہ دے سامنے کھڑا نہیں ہو سکدا، تسی اللہ دے نبی موسیٰ کو چلے جاؤ، سارے لوگ کٹھے ہو کے جناب موسیٰ نبی دے کول آگے نا، آندے نے حضرت تسی اللہ دے کولوں سفارشاں کر دیو، کسی او نبی جے اللہ نے تواڈے نال کلام بھی کیتی ہے، اور بڑا جلالی نبی ہے موسیٰ، تے موسیٰ نبی فرماندے نے، اور تساں قرآن اندر نہیں پڑھیا، فَوَقَذَهُ مُوسَىٰ فَقَذَا عَلَيْهِ، میں تے مکہ مار کئی بندہ مار چھڑیا سی نا، کیوں جی بندہ ماریا کہ نہ مکہ مار کے، مکہ مار قرآن اندر مکہ ماریا تے بندہ، ہون مکہ بندہ کسی نو مارے تے اپنے مکہ پریچنا، کیونکہ ان خراکاں جو ہمیں دیاں ہو گئی ہیں، اے برائلر نہ او آپ کھلون جو گا نہ انہیں بندے کھلون جو کے چھڑے ہیں۔ اللہ دعا کرو اللہ ساڑھے ملک دے حالت رحم فرمائے، اور خراکاں ہی ہمیں دیاں ہوئی ہیں، بڑا خوش قسمت ہیں جنہوں چنگی خوراک مل جائیں، اچھی نعمت مل جائیں، آپ پنڈا دے اندر چنگا دودھ مل جائیں، کیوں چنگا، سبزی چنگی، ترکاریاں چنگیاں، سبزیاں چنگیاں، خالص خوراک جنہوں مل جائیں، او خوش قسمت جائیں، اللہ جاندہ ہے اس ساریاں نعمت اللہ نے بنائیاں نے تے تیرے واسطے مولا سمسام روم بڑا پیارا نقشہ کھچیا، فرماندے نے سبحانہ سبحانہ سبحان تو رحمان تو، سبحان تو منان تو، سبحان تو دیان تو، سبحان تو رحمان تو، سبحانہ سبحانہ، فرماندے نے سبحان شانہ تیریاں، کتے کاٹھے سیونے بیریاں، خربوزے آندیاں ٹیریاں، گنے تے نال گنڈیریاں، ہندوانے کدرے لان سوں، سبحانہ سبحانہ، ہر کتے کنک چھولے کھاننوں، کتے امب نالے جامنوں، انگور من پر چاننوں، ریشم کپا ہنڈاننوں، کس کس تو ہوں آسر خرو، سبحانہ سبحانہ، فرماندے نے کیتے گائیاں تے میاں کر دیاں، دودھاں دے پانڈے پر دیاں، کیوں جی ہے جے کہ نہیں؟ او بولو، اسی کڑی لے جانی کھول کے بولو تو صحیح ہے کہ نہیں؟ فرماندے نے کیتے گائیاں تے میاں کر دیاں، دودھاں دے پانڈے پر دیاں، وچ 12 ہرنیاں چر دیاں، کئی جم دیاں کئی مر دیاں، اور ڈنگر ہزاراں سوں بسوں، سبحانہ سبحانہ، کتے مورا پہلا پائیاں نے، اور کتے مورا پہلا پائیاں نے، کتے بلبلا چہکائیاں نے، کوئی لاکھ کاراں لائیاں نے، ہر سب تینو گاون سائیاں، کتے کگی آکھے ہوں بہوں، سبحانہ سبحانہ۔ آخری گل تے تیری گل کیتی بابا جی نے بڑی پیاری بات فرماندے نے، پر سب تی بہتر ہے آدمی، پر سب تی بہتر ہے آدمی، کل خلق کر دی خاندمی، کتے کھانوے کتے چونوے، کتے کھانوے کتے کونوے، کتے بچیاں کولوں کھو کے چونوے، اس اگے سکدہ کون کو، سبحانہ سبحانہ۔ جناب موسیٰ نبی فرماندے نے، میں اللہ دے سامنے
کھڑا نہیں ہو سکتا تسی سارے اللہ دے نبی عیسیٰ کو چلے جاؤنا اللہ دے نبی عیسیٰ بڑی شان والے اللہ اللہ جنہ بچپن دے اندر گلاں کیتیاں میرے پاک نبی نے حضرت عیسیٰ دی کوئی غلطی بیان نہیں کیتی آپ فرماندے نے آکھن گے تسی سارے مل کے میرے کولوں بھی یہ کام نہیں ہونا تسی سارے مل کے آمنہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ٹر جاؤ آپ فرماندے نے ابو ہریرہ او صحیح مسلم تینوں سناندا پیا ویرا ابو ہریرہ دے نے اللہ اللہ حضرت فرماندے نے ابو ہریرہ سارے لوگ کٹھے ہو کے میرے کول آ جان گے اللہ اللہ میں آکھاں گا ہاں میں کچھ کرنا آپ فرماندے نے میں اللہ دے رشتے سائے نیچے سجدے پہ جاواں گا حضرت بڑا لمبا سجدہ ایتھے کرن گے اللہ اللہ آپ فرماندے نے پھر آواز آئے گی یا محمد ارفع راسکا سل توتا وشفا تو شفا اے میرے محمد صلی اللہ علیہ وسلم جی سونیا سارو اٹھا لو جڑا سوال کرو گے دیتا جائے گا جڑی سفارش کرو گے تہاڈی سفارش قبول کیتی جائے گی اے ادن کسے نے کم نہیں آنا کم آنا تے تیرے میرے پیر و مرشد آمنہ دے لال محمد نے کم آنا ہے صلی اللہ علیہ وسلم ایسے واسطے اس گلی گلی اعلان کر رہے ہیں توڑی نو چھاڑ دے لسوڑی نو چھاڑ دے زمانے دی ساری پسوڑی نو چھاڑ دے توڑی نو چھاڑ دے لسوڑی نو چھاڑ دے زمان دی ساری پسوڑی نو چھاڑ دے پر ہادی نو چھڑیاں گزارا نہیں ہونا محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا اور جتھے آدم تے موسیٰ عیسیٰ بھی ڈولے یوسف تے یونس لکن سارے ہر نبی تھے اکو بول بولے بنا مصطفیٰ چھٹکارا نہیں ہونا محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا صلی اللہ علیہ وسلم فرماندے نے معاشر دے روز جیدوں اور تصور کر ذرا معاشر دے روز جیدوں میرا سورج میل تے آ گیا معاشر دے روز جیدوں ادن تیرے کم کسے نہیں آنا پرانا دے نہ ماں نہ پیو نہ ویر نہ پرا نہ بیوی نہ بچے معاشر دے روز جیدوں توپ نے ستاؤنا پھر پیر ملنگ تیرے نظر ہی نہیں آنا دربان جنت کھنڈا نہیں لانا جد تک محمدی اشارہ نہیں ہونا تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دی قسمیں سانو نبی اللہ نے انی شان والا دے دیتا انہیں مقام والا دے دیتا انی عظمت والا دے دیتا انہیں اس دن کام آنا ہے اس نبی دی شان تے مقام کی سوندہ جا ذرا میرے کولوں اس پلیٹ فارم تو اس سٹیج تو میرے مصطفیٰ دی شان دیئے بیان رب دے قرآن دے مطابق نبی پاک دے سچے فرمان دے مطابق دیئے اور پیر میرا پتھرانو کلمہ پڑھا گیا سیر اسمان کر کے راتوں رات آ گیا قرآن جی نعمت بخشی رب ذوالجلال ہوئے او میرا پیر محمد جڑا آمنہ دلال ہوئے او جے تیرا بھی کوئی ہے تے سانو بھی وخالی ہوئے او میرا پیر محمد جڑا آمنہ دلالی ہوئے صدقے او پیر میرا سیدہ لسانیاں نگان سی اتان چکی آئیاں جا جوانیاں شرم و حیا والی چل گیا چالی ہوئے او میرا پیر محمد جڑا آمنہ
دا لالی فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا دنیا نو ول دس گیا رین تے سین دا تر گئیاں قسمتاں جڑے رل بیٹھے نالی ہوئے ماشاءاللہ حافظ عبدالباسط صاحب خطیب ابن خطیب حافظ عبدالباسط شیخ پوری صاحب امیر مرکزیہ ضلع شیخ پورہ و ناظم تبلیغ مرکزیہ پاکستان ماشاءاللہ تشریف لینے دعا کرو اللہ صحت والی زندگی عطا فرمائے ماشاءاللہ شیخ الحدیث و تفسیر مولانا سرفراز نجمی صاحب بھی آگئے اللہ اللہ پاک شیخ الحدیث و تفسیر مولانا سرفراز احمد صاحب اللہ پاک انہوں نے صحت والی زندگی عطا فرمائے تو ذرا غور کرے جی میں انشاءاللہ بات نو مکان لگا اللہ اکبر اللہ میں قربان جاواں میں صدقے جاواں تیرے تے میرے پیر و مرشد ساری کائنات دے سردار نبی فرماندے نے پھر میں اللہ پاک دیاں حمداں بیان کراں گا اللہ پاک مینوں اجازتاں دے دین گے میں قربان جاواں حضرت ابو ہریرہ فرماندے نے صحیح مسلم دی دوسری روایت سن لے آپ فرماندے نے حضرت ابو ہریرہ دے سونیاں قیامت والے دن سب تو خوش نصیب بندہ کیڑا ہونے اللہ دے نبی جی سب تو خوش نصیب بندہ کیڑا ہونا ہے جنہوں اللہ تواڈیاں سفارشاں دا حقدار بنا دے گا آپ فرماندے نے ابو ہریرہ سن لے من قال لا الہ الا اللہ خالصا من قلبی ابو ہریرہ جی مینوں یقین سی اے سوال تو میرے کو کرے گا کیونکہ تینوں حدیث نہ پیار بڑے تینوں حدیث نہ محبت بڑی ہے شخص بیٹھے نے اور 5374 روایتاں دا راوی ابو ہریرہ امام حنبلی شذرات الذہب اندر لکھ دینے کون ابو ہریرہ میرے مصطفیٰ نام بڑا پیار تے محبت کرن والا بھکھا نے مار چھڑیا نا غماں دی آگئی اللہ اللہ ابو ہریرہ دا سونیا کوئی دعا تے کر دے ہو اللہ اللہ آپ فرماندے نے ابو ہریرہ کوئی چیز تھے لے کے آ 21 کھجوراں مل گئیاں حضرت نے 21 کھجوراں ہاتھ اندر پکڑیاں نے علامہ ابن اسیر لکھ دینے اللہ دے نبی نے دعاواں کر چھڑیاں نا برکت دیاں دعاواں کر چھڑیاں نا حضرت دا زمانہ گزر گیا ابو بکر دے 2 سال گزر گئے حضرت عمر دے 10 سال گزر گئے حضرت عثمان دے 12 سال گزر گئے نا حضرت عثمان دی شہادت ہوئی ہے لوگ روندے پینے ابو ہریرہ بھی روندا پیا لوگ آندے نے ابو ہریرہ جی تانوں گل کی ہے نہ کیوں روندے پیو آندے نے شہادت عثمان دا بھی غم لگا پیا تے میرے کولوں کھجوراں والی تھیلی گم ہو گئی ہے آندے نے ابو ہریرہ اسی تینوں کھجوراں بھی ہور لے دینے اسی تینوں تھیلیاں بھی ہور لے دینے ابو ہریرہ آندا اونج دیاں نہیں جے ملنیاں اللہ دی قسم ساری گل ہی سنا دیندے نے فرماندے نے اور لوگوں میں کئی من کھجوراں اون دے اندروں صدقہ بھی کیتیاں نے آپ بھی کھادیاں نے رشتہ داراں نوں بھی کھلائیاں نے سونے نبی دا زمانہ گزر گیا ابو بکر دے 2 سال عمر دے 10 سال حضرت عثمان دے 12 سال او 25-26 سال دا دور گزرے اللہ دی قسم کھجوراں مکن دا نا ہی نہیں لیندیاں کیونکہ میرا نبی دعا کر دے اللہ خالی موڑ دے کوئی نہیں اللہ گنوان نام آپ فرماندے نے ابو ہریرہ مینوں یقین سی یہ سوال تو ہی میرے کولوں کرے گا آپ فرماندے نے ابو ہریرہ سن لے من قال لا الہ الا اللہ خالصا من قلبی ابو ہریرہ جڑا بندہ سچے دلوں کے لا الہ الا اللہ پڑھ لیندا ہے قیامت والے دن سب تو خوش نصیب بندہ ہونا ہے اللہ پاک مینوں آکھن گے دی سفارش کر دے میں ان دی سفارش کراں گا اللہ پاک میری سفارش دے نال بندے نو جنت عطا فرما چھڑے گا
اور سب تو خوش نصیب بندہ ہے جڑا لا الہ الا اللہ سچے دل ہو کے خالص دل ہو کے پڑھ لیندہ ہے۔ آپ فرماندے نے انہوں قیامت والے دن میری سفارش دا حق مل جائے گا، یعنی میں ان دے حق دے اندر سفارش کروں گا، اللہ میری سفارشاں مان کے شہید سفارش کرے گا۔ اللہ دے نبی پاک فرماندے نے سورت بقرہ سورت آل عمران سفارش کرے گی اور قرآن تیری سفارش کرے گا۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں جڑا بندہ 10 واری صبح درود پاک پڑھدا ہے، 10 واری شام نو درود پاک پڑھدا ہے، جا جامع صغیر پڑھ کے دیکھ لے، البانی رحمہ اللہ نے صحیح سند دے نال روایت نقل کیتی، 10 واری صبح درود پاک پڑھن والا 10 واری شام نو پڑھن والا حلت لہو شفاعت یوم القیامہ۔ آپ فرماندے نے قیامت والے دن میرے تے واجب ہو گئے میں ان دی سفارشاں کرم، اللہ میری سفارشاں من کے انہوں جنت عطا فرما چھڑے گا۔ اللہ میں ان گل مقامہ کیونکہ میرے محترم میرے مکرم ناظم تبلیغ پاکستان مرکزیہ اور میرے شیخ تشریف لے آئے نے، لیکن عبداللہ صاحب دے شعر یاد آگے اس موقع تے او تو انہوں سناندہ جاواں بڑے پیارے انداز نہ کہنا، مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا، ایک پاسے مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا، ایک پاسے سارے جگ دی دھرتی، ایک پاسے میرا عرب مہانا، ایک پاسے وہ سہاں دیاں چمکاں، ایک پاسے وہ چہرے دیاں دمکاں، ایک پاسے واللیل سے آہی، ایک پاسے زلفاں دا سجانا، ایک پاسے کیا دیو پھر کہو سبحان اللہ۔ اوے انہوں شان یاسین دی پگ دائے، اوے انہوں شان یاسین دی پگ دائے، تے مرشد سارے جگ دائے، ایک کشتی دا زامن، ایک پاسے میرا عرب مہانا، ایک پاسے ہن سنی گل جڑی گل میں دسنا چاہنا، رب نفسی نفسی آوازاں، ایک پاسے آدم کی کہہ رہے ہیں، ہود کی کہہ رہے ہیں، لوط کی کہہ رہے ہیں، یعقوب کی کہہ رہے ہیں، یوسف تے یونس کی کہہ رہے ہیں، موسیٰ تے عیسیٰ کی کہہ رہے ہیں، رب نفسی نفسی آوازاں ایک پاسے، رب نفسی آوازاں ایک پاسے، اور تیرے تے میرے مصطفیٰ کی کہہ رہے ہیں، رب امتی تقاضا ایک پاسے۔ اونج دی سبحان اللہ نہیں آکھی جڑا وڈا جملہ، ایک باری پھر ذرا گج کے، رب نفسی آوازاں ایک پاسے، رب امتی تقاضا ایک پاسے۔ او میرے مصطفیٰ کون؟ دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا، ساری امت دے گنگارانو سونے کٹ کے سینے لا لینا، او جتھے کل نبیاں نہ کرنی ہے، او جتھے کل نبیاں نہ کرنی ہے، اوتھے میرے پیر ہاں کرنی ہے، اوتھے کل نبیاں میرے آقا نو، اوتھے کل نبیاں میرے آقا نو سردار اپنا بنا لینا، اوے اوتھے کوثر دا ایک حوض سی جتھے سونا جلوہ فروز سی، جن جام کوثر پی لینا، جن جام کوثر پی لینا، انہوں رب نہیں اپنا بنا لینا۔ کون میرے مصطفیٰ؟ من ذا الذی یشفع عندہ الا بإذنہ، یعلم
يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. قرآن کہہ رہے ہیں لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رحیم. اللہ مالک کو دعا ہے جنہیں چند باتیں کیتیاں اللہ میرے سینے عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین. جزاکم اللہ خیر. حضرت شیخ صاحب نے ماشاءاللہ بڑا ہی جاندار شاندار خطاب کیا ہے. اب بلا تاخیر